بسم اللہ الرحمن الرحیم۔ 23 مارچ 1940 نوں ہندوستان دے مسلمان اک مٹھ ہو کے ایہہ سوچ رہے سن کہ اک آزاد ریاست اوہناں نوں ہندو تسلط توں آزاد کرائے گی۔ ایہہ کوئی اک یا دو ورھیاں دی گل نہیں سی، بلکہ کئی صدیاں دے ظلم دا اوہ ردعمل سی جیہنوں اک عام مسلمان فیس کر رہیا سی۔ ایہہ تحریک یا اج دا دن کس قدر اہم سی تے اوہ مسلمان کنے پرجوش سن، ایہدا اندازہ اس گل توں بخوبی لایا جا سکدا ہے کہ قرارداد دی منظوری توں صرف 7 ورھے بعد ہی پاکستان آزاد ہو گیا۔ ایہہ اوہناں مسلماناں دیاں قربانیاں ہی سن جیہڑے اپنا سب کجھ گوا کے نویں ملک دی تحریک لئی صرف تے صرف اپنے بنیادی حقاں لئی اکٹھے ہوئے، جیہڑے کئی سو ورھیاں توں طاقتور طبقے نے دبے ہوئے سن۔ جے ویکھو تے اوہ بنیادی حق اج وی عام پاکستانی تیکر نہیں اپڑے۔ فرق صرف اینا ہے کہ پہلاں ہندو بنیا سی تے ہن اوہدے اپنے مذہب دی گل کرن والے لوک نیں۔ اودوں دو قومی نظریہ سی تے ہن دو طبقاتی نظریہ۔ ایہدے باوجود یوم پاکستان دے موقع تے اسیں چنگے دی امید کردیاں ہویاں تہانوں یوم پاکستان مبارک کہندے ہاں۔